يا رسول الله صلى الله عليه وسلم. يا علي زندہ باد. صوفی سیف اللہ صاحب، محمدی سیفی اور ذکر والے ساتھی تشریف لائے. صوفی سیف اللہ صاحب، یہ نعرہ آپ نام لگائیں، انشاءاللہ نعرہ اسٹیج سے ہی لگے گا. جب اسٹیج سے لگے گا تو سارے جواب دیں گے انشاءاللہ. بلا تمیز نعت کے لیے صوفی سیف اللہ صاحب، محمدی صاحب. میاں محمد شہزاد صاحب کی طرف سے اعلان ہے کہ لنگر کا وسیع انتظام ہے، یہ جو پنڈال میں ساتھی بیٹھے ہوئے ہیں، محفل کے اختتام پہ 1000 سے اوپر بندے کا انتظام ہے جو لنگر کا ہے، تو سب ساتھی جو ہے لنگر شریف وہ کھا کے جائیں گے، یہ جو پنڈال میں سب ساتھی بیٹھے. صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. مل کر پڑھیے صلی اللہ علیک یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. بندی نا بات سال مہینے آدھی، بندی نا بات سال مہینے آدھی، ربیع الاول دا جے نا مہینہ ہوندا، دھکے در در اسی نج کھام دے کیوں بھریا عشق دے نال جے سینہ. جاندا جنت چ کوئی نہ قسم رب دی، جے وکیل لگ نہ ہوتا ہوتا کچھ نہ ایتھے شہاب سیفی، جے نہ جگ تے شہر مدینہ ہوتا. نہ جگ تے شہر مدینہ ہوندا، جنا جگ تے شہر مدینہ ہوندا. کملی والے دی آوے نہ یاد جد تک، بسر کوئی نہیں ساڈی تے نائٹ ہوندی. کملی والے دی آوے نہ یاد جد تک، بسر کوئی نہیں ساڈی تے نائٹ ہوندی. جتنا تڑپے کوئی ہجر رسول اندر، اون ریت پریم دی ٹائٹ ہوندی. عقل دوڑ دی وچ پکار کر دی، جدوں عقل دی عشق دی پائٹ ہوندی. جنہاں دلاں وچ عشق دی لائٹ ہوندی، جنہاں دلاں وچ عشق دی لائٹ ہوندی. صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ. گھبراؤ نہ دیوانو، سرکار بلائیں گے ہمیں، سرکار بلائیں گے ہمیں، سرکار بلائیں گے Hey, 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 hey
I'm
Hey, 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 hey
I'm
گھر بنائی تیری نظر میں